وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. آیت عنوان پہ زجر دے منافقین تا اور ذکر کی دائی بیا در قباحات. در قباحات سے یود تصفیح الصحابہ نسبت صفاحت صحابہ کرام ہوتا. دویم سے بخبل صفاحت ادریم سے عدم علم من جہل مرکب. قردائم تفکر بما قبران ویزا اشارہ شدام دا اسباب و دا عذاب نہ دے ندار کے ماقبل سر مناسبت دے سم مناسبت دے دا دعوت اور تبلیغ دعاج دائی. تبلیغ سر عمر بالمعروف و نہی عن المنکر ادوار سیدھا بکہ ہے. بیاگور ترتیب و عامدار سے امر بالمعروف مخ کرے نہی عن المنکر اور پسیرا. انبیاء علیہ السلام دا سکڑی کریں یا قوم عبد اللہ دسر امر بالمعروف ما لکم من الہ غیر دا نہی عن المنکر بل چاہتا بے الہ نہ آئے. لیکن دیدے کو بڑا کس کارو شکنا دلتے نہی عن المنکر مخ کے کر لا تفسدوا فی الارض فساد مکہ ہے. امر بالمعروف رسل کو آمنوا کما آمن الناس دید ترتیب قرآنی ہوئی. ولی خلق جدا جداری منافق خلق چی کرا اگی تشید دعوت کے نپدے ترتیب بے کے یومل کے منافق خلق دی صاحب خیال دے شدہ مومنان دی اور حالداری چاہی روانی کئی فسادات کئی دوکے کئی ددی اصلاح دار چی تر نہیں ہے منکر مخ کے کا دام مکوئے دام مکوئے دام مکوئے. مسلمانان عام طور اکثریت بے وقت کے منافقت کارو نہ کئی کنا دی تر نہیں ہے منکر مخ کے کول بکاری امر بالمعروف نہ دے کہ اللہ ترتیب متا ہو. آیت کی دعوت ورکئی ددی یو ایمان مقیدتا اوکل شری تو ایمان روڑے پشانت د ایمان د کامل خلقوم دعوت للایمان شکن آمنو خدای اور سرویلی کما آمن الناس. دا ذکر سے منافق سڑی تا دا موائے سے اور سڑی راشی ایمان روڑا غولی میں ایمان نہیں راوڑی سو وہ سب شیرتا تا سے کافر کارم سے ماں ندی ویلی چاہ مننا باللہ محویل دی نہ دس رب تقیید کے آمین کما من الناس دا دعوت مقیدہ دے ایمان مقیدہ. الناس نے مرادی صحابہ کرام بالاتفاق ابن جریر ابن کثیر طول مفسرین عبداللہ ابن عباس نے نقل کرے مصداق دا الناس دی صحابہ. باقی دار کا الناس کی تال افلام میں احدی اخلے ماحود برے کسی صحابہ کرام یا الاسلامی جنسی اخلی لیکن جنس کے مرتبہ کمال مرادی جنس خلق ہو لیکن مراد کے کامل خلق بیام دا صحابہ مراد سے تشبیر د ایمان دا صحابہ کرام و سرا دا تشبیہ بس کے نا
ایمان دا عام امت خود صحابی پشانتے نہیں کرے زمگا ایمان خدا ابو بکر پشانتے نہیں کرے گا. داغی جواب دا تشبیہ پر طول امور کے نا تشبیہ پڑے کی صحابہ کراموں کے خداع نشترے مرضونہ پکی نشترے فساد پکی نشترے دروغ پکی نشترے نامخ کی روڑا واللہ دغس ایمان روڑے تاسو مومن شن مانس خداع مکوا مومن شان دروغ موایا مومن شان فساد مکوا دسدا مقصد دے کما مننا ذکر صحابہ پہ ایمان کے خداع نوا دائی سر دروغ نو دائی پہ ایمان کے فساد نو داو سنو گڑ دعوت دغی ایمان مقیدت ہے لیکن دلی باوجود شان د صحابہ کرامو دین معلوم شا شان د صحابہ اغسر چ اللہ تعالی معیار د ایمان گرزو ایمان د خلق د شاد صحابہ کرام ایمان د صحابہ سو زپارا اصل کے معیار دلیل دے فضیلت د صحابہ کرام بیاداوی لکھی چے صحابہ معیار دا حق دے معیار حق دا قول صحیح دے لیکن دلی مقصد سے کدا معیار حق مانشی چے صحابہ سکڑی مستول حق دی نا یہ خو گناہونم تی نشیری کنا نا صحابہ کرام معیار دا حق دی مانے پہ اعتبار دا مجموع سرا مجموع دا صحابہ کرام ایچ سکڑی ندے توی معیار حق واقعی بیا ثابت شو چھ اجماع صحابہ کرام شدہ دلیل پہ اسلام کی و دے مقام کی منگویل دا ایمان دا پارے سرنگے معیار و گردمانی اگر ایمان چی خالی دا فسادات و دروغ وغیرہ ہونا دا ایمان فصحابوں کیوں کن قرآن کریم کے اصول کی منگویلو دیر آیتون دی چھپائے کہ دا صحابہ کرامو تعریف دے کارا دے یا اشارتن صراحتن چمت حد صحابوی کن صراحتن سورہ توبہ پر سلم آیات کی برازی المہاجرون والانصار سورہ فتح تلس آیات کی اور پاخر کی حکم دیر سے آیات کی رازی سورہ حجرات پر دری آیات کی اور آیات کی رازی سورہ آل عمران یوسد دریم و یوسد لس کے برازی اور سورۃ انفال سلو آیات کی رازی نمونہ علیہ خیری مہاجرین انصار اور ای صفات راوڑی سقدین نور آیتون نے چھپائے کہ اگر نمونے دا انصار مہاجرین نہیں اغسطی لیکن اولنی مصداق سوکو من صحابہ کرام ذکر اصول کی مائلو چی اوصل شپیتا آیتون نے پبارکی بیاددین دیار لس آیتنا ابن قیم اعلام الموقعین عن رب العالمین دا کتاب نوم دے نمبار خلق کی بلشان نوم ہوئی کتاب دار دے ابن قیم اعلام الموقعین عن رب العالمین موقع سے تو یہ توقیع ویلی کی دستخط کولو تا مانس ہر یو مفتی سے چی کرا دے پا مسئلہ بانے دا اللہ دا طرف نہ دستخط کئیم دا اللہ طرف دستخط ہی کرنا چدا حق خبر ہے نو ابن قیم داغی دا اخبار دا پارا دائی دا تعلیم دا پارا کتاب لکل ہے دیر بہترین کتاب چی خبر درکوم تاو سو خلقو دا تاو چی دا رب دا طرف نہ دستخطونا پا مسئلہ بانے کوئے نو سوچ کوئے گوئے ولی فتوہ ہوئی دی تا چی حکم مضبوطی
پا قرآن و پا سنت سرا دے دا فتوہ ہوئی مفتی بداکار کی لیکن دیو لگی مسئلہ لکھی ہوئی کما فی در مختار ارے دا فتوہ شوا ایسے گن جوڑ بے دلیل خبرہ پا قرآن و پا حدیث بانی فیصلہ کا نا آغا اولی کا پا فتوہ کے دا تبعہ فتوہ لکھی اور دسخط اکن دا دسخط بدا اللہ دا طرف نشی کرنے چاہتا اللہ پا کتاب و دا نبی پا سنت کی دار آگلی آگا کتاب دے پدے مقصد بانے اعلام المواقعین عن رب العالمین توقیق ان کی دا طرف دا رب نداغیر پارا ما ویل چی ابن قیم پائے کتاب کی دا مسئلہ شروع کرے چی قول عمل دا صحابہ کرام حجت دے ابل اصول کے متماویلو چی چارانین لکلی شرط پا سلف کے چی قول عمل دا صحابہ حجت نہ دے نہ دے اڑو شرط لکلی نہیں اور اس خلقوں کی بے اختلاف راغلے کہ ابن حزم وغیرہ ہاں دم رضا چدائے شرطوں نے جو کرے غیر مشروط نے غیر مشروط کو قرآن و حدیث تے دا زمگا حجت تے اور قول عمل دا صحابہ کرام پا مشروط طریقہ بانے حجت دے مانا دا سے مسئلہ لے چھپائے کہ قرآن و حدیث نہیں نو قول دا صحابی روالا بیا کر یا اشترک ہو یا حدیث ضعیف دے مرفوع حدیث دے ضعیف نو قول دا صحابی بانے پا کیا عمل ہو کہ تصدیر مسائل ستا مانا صحیح دے چکلا پا یو مسئلہ کی دا صحابو اتفاق ننے بلکہ اختلاف لے نو پائے کہ استاقوال قداری و عمل آخلے ہر یو اور آخلے قول دا یو صحابی پا بل صحابی بانے بیا حجت ننے اگر جمع دا پارا حجت دے کمگاری و اخلو باغا نورم دا شرطون آغا اعلام کری کری ایو کم دیر شی نور دلہ پیش کری پری بانے چی قول فعل دا صحابہ کرام حجت دے کل شدام و سلام شروع کو چی قول فعل دا صحابہ آڑ بالکل دا صلاح حجت دینا پری بانی شیعگان دشمنان دا صحابہ بیا خوشحال شی دل دینا ہم داغی استدال چھے دا صحابہ شان نوے اللہ والی دائی تمثیل ورکو چھ دائی پشان تیمان رو رہے وہ شان دیرو چت دائی شان صحابہ دیر نش دے خلق علیہ شدا سے دعوت ورکڑیشی شد صحابہ غنط ایمان رو رہے قالوا نؤمن كما آمن السفهاء دادی قباحت دیو آیا منگا ایمان رو لکچ ایمان راوڑے کمخلو خلقو رد کی منافق سڑے پناکار لہجہ سرقا جب خراب لہجہ نہیں والے دا تقول صحابو تے صفحہ اور ددی مراد دا صفحان صحابہ دی گرے بس ہوتے نہیں مراد اگو اس بے عقل خلق دی مڑا رال دی نبی مرگری شنو وطن پرے خود مکہ پرے خود دچان مور خپلا دچان پلار خپلے چارون خپشول دا خودی دا قمخلو کار کئی دی دیت دا قمخلو کار ہوئی منافق سڑے دا حق مسئلے دا چکے نو پدے کہ بدن خلق خپکی نو خلق مخپکا قمقل مو جوڑے گا دیدی تو قمقل تیا ہوئی صفا جمع دا صفیح دا صفات دا معقول دے قرآن کریم کی دا مادہ یولس کرتا ذکر دا صنف ہے پاس لغت کے خفت تو سپکوالی تو ہوئی حرکت تو ہوئی جہاں تم ذکر ویلی کی اور دا صفیح معنی علماء لکی خفیف العقل چاقل اسفق دے
نہ پیجنی مواقع دنفع ضرر، دنفع ضرر پر زبانی پورا نہ پوئی. یو سودائی مثلا 10 روپے یا 100 روپے اور کی سفی دیکھا. ابن کثیر ہوئی سفی جاہل کمزوری رائے والا ذرا دفعہ نہ خبرم کل سفی نفس قمقل تو ہوئی نفس قمقل دا دنیا پر خیر بانے پورا نہ پوئی. سورت بدی سورت آخر کے برازی آیت المدائنہ کی اوکان سفیہن دا کم سڑے چی املاکی نو دے سفیہی دے تبیاق لوئی قمقل. کل سفی بے علم توئی لکا سورت انعامی و سلویخ کی صفام بغیر علم. وہ شریعت کی بے صفی چاہتا ہوئی چاہتی چاپ دین مانے نہ پوئی گا اور حق دین نہ اعراض کئی اور اعتراض کی پہ حق دین مانے شریعت کے خدای سڑی دقا مقل ہوئی. چلا مشرکان منافقان ٹول صفحات اغسر بدی صورت گرائشی اسباب دا صفات پہ شریعت کی کم دی. دی صورت یو سدے شیاد کے راضی من یرغب ومن یرغب عن ملت ابراہیم الا من صفی نفسہ دا دین ابراہیمی نے چھ مخڑی ندا صفیح دے پا شریعت کے قمقل دے. دی صورت کی اوسط 200 کے راضی سیقول الصفاء من الناس ما واللہم پا نبیوں پا صحابوں بان اعتراض کئی دا سڑے قمقل لے پا شریعت کے دتا صفی ہوئی. سورہ جن سلور آیات کی ورائشی کان صفی ہونا یقول علی اللہ شتتا صفیوں پا ان کی چپا اللہ بے دروگ جوڑاول. دارنگی سورہ راف یوصل 55 کے راضی دا اللہ نے چنا مناسب سوالو نکی نو دیتم صفی ہوئی دیتا ہوئی اسباب صفات. نو منافقانو صحابہ کرامو تصفحاوے دری مطلب سو دامانا اور فجرا صحابہ قمقل خلق دی رائے کمزور دا دا دین مشران پرے خوضل اور دا نبی مرگتیا کے وطن پرے خوضل مال جان پاغبان قربان کرد غم خادی مشران سرے پرے خوضل دیدے تصفا ہوئی حسم دیتا کم سڑے چاپ دین مانے کلک دے پورا متبع سنت دے دا نور خلق و تقمقل ہوئی کا مناسب فضائے روانہ کرد عرصے روانہ کرد. دے منافقان و صحابہ تو ذکر صفا ہے ادائی آواز دینہ بلکہ دا کافران و طریقہ دالا. سورت اعراف کی راجیش پکش پیتا کی حود علیہ السلام تے صفی ویلو انا نراک فی لرناک فی صفات منگا انو چتا قمقلے دین توحید مسئلے چکی نو خلق و دقام قلوی دلیل شو بڑے معنی شیطان کئی صحابہ کرام تنقید کئی نو دا منافقان و خصلت دے دا منافق سڑی کار دے روافض دی شیعگان دی صحابہ کرام مبانے بد ہوئی آئی تا قمقل ہوئی بلکہ مرتد ہوئی آگئی دا تو ہی منافقان بیادل تے سوالو ارگلے چھ منافقانو داوئی چانو منو کما منو صفام پکارو چھ صحابر آگلے نیولے ہوئے دی کنا سزائے اور کڑے ولی پا مدینہ کی دی صحابہ تو صفا ویلی شی ادھا حکومت خود صحابہ ہوئے گا. جواب دار مفسرین لکھی دا قول ددیو فی ما بینہم دی چداوی علائنہم صفا دائی پا قرآنے کیوئے اخکارے نشوئے کما من صفا لیکن اللہ راہ کارک رہا ذکر چھے اللہ عالم الغیب دے علائنہم ہم صفا ولیکن لا یعلمون
مویلی دی صورت کے دائی دے عمل متعدشین دائے قرآن رد کئی دیئے کی صریح تردید کی پتا کی چدی صحابہ تا صفحہ ہوئے اللہ یو خبرے تاکیدہ سرا اللہ لفظ روڑو تنبی اننے روڑو تاکید دپارا ہمیں روڑو زمین فصل الصفحائے چرے پالف نام سرمارے فذکر کرنا اور سرے ولیکن لا یعلمون میں دیر تاکیدات اکڑا کہ حکم کے چکم سڑے صحابہ تا حق پرستو تا صفیان ہوئی وید بی صفیان دی خبر سے یقیناً داخل چرے خاص بھی بیاخلریم علائنہم صفان دازی قباحت ولی اس منگوئے اسباب دا صفات خوپدی کی موجود دی کنا دین ابراہیمی برے خودلے و نبی و بصابوں بانے ترازو نہ کئی افتراء کی پالاوانے صفاح دی بیاوی ولیکن لا یعلمون بیا لیکن دفع استدراک دپار دے دفع استدراک سمنا اغدار شدی جاہلان و بیلمنی نور خلق تسرنگ صفاح ہوئی حاصل دا جواب دار لیکن دین نہ پوئی گی بر اخبل صفاحت بانے درد لا یعلمون مفعول حذف دے لا یعلمون انہم صفاح دی علم نہ لری بخبل صفاحت بانے داد ری بل صفت قبیحہ چ منافق سڑے دا بیل منے وہ سرنگ بیل ماں دین نہ پوئی گی بر اخبل بے علمائے بانے صفات بے علمائے تو ہوئی گا دے تب اصطلاح کی جہل مرکب ہوئی آنکس کے نہ داند و نہ داند کے نہ داند یہ سڑے پوئی گی نہ پپل نہ پوئے بانے میں نہ پوئی گی در جہل مرکب وبدار بمانا دے جاہل مرکب ہی کر ندا منافقان جاہل مرکب دی پوئی گی نہ پپل نہ پوئم نہ پوئی گی نہ دا علم دائے کہیں یہ سڑے جاہل لے بمسئلہ نہ پوئی گی خود دا پتہ منی چیزا نہ پوئے گا مات دے ہوئی چھے ہم چومن ڈنگرے نے زمان برا ملانشتا ہے پر اخپل جہلم نے نہ پوئی گا دے تو جاہل مرکب ہوئی ددا بیا حق لارت راوستل گران چی ورہ حکمت مخ کے خدا اور فساد سے آئے سرے یہ شعرون ذکر کرو لا شعرون عدد کی لا علمون ذکر کدے کی حکمت دار ہے خدا و فساد سے امور ظاہریہ نمو ویلو امور ظاہریہ اسے نہ پوئی گیا ہے تا آدم شعور ہوئی کن عدد تو صفات تے صفات کو امر باطنی نے امر باطنی بانے سے علم راضی آیت علم ہوئی نہ پوئی گی بے آیت لا علمون ہوئی وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ ددم آیات عنوان دے بیا زجر منافقین ہوتا اور ذکر دو قباحات داغی یو قباحت سرے شیطانان توئی انَّا مَعَكُمْ بدانے چوئی منگے استحزاء کو پا مومنان پورے دارنگی پدی آیت کی بلا فیضا دا تفصیل دے اصل کی دا آیت اولا دا منافقین مبارکی اولا ترشو من الناس من یقول آمنا باللہ و بالیوم الاخر ویلو وما هم بمومنین سنگا دو سوالا پیدا شے یو داری سدا خلق آمنا شوئی نو کم دے کی ہوئی ہر وقت کی ہوئی کباز اوقات کی ہوئی بیایت کی جواب کی دی چا مناوی نو صرف دا مومنان و دا ملاقات با وقت کی ہوئی ہر وقت کی نہ ہوئی منافق سڑے سے لا الہ الا اللہ کلمی ہوئی
ہر وقت کے نوی دا مومنانو پا مخ کے وئی دوئے مدار چیز دین ایمان سر شوماؤں بے مومنین دا دی سر پار سو جرا داغی جواب دل تک علت پیشید از ذکر چیدی پخپل اقرار کرے شننا معاکم منگ دا شیطانانو مرگریو اقرار کرے منگا پا قرآن و سنت پر استحضاء کون دا دلیل دا کفر شکا ذکر دا آیت دائر پارا اصل کے علت دے تشریح وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا لقوا دا لقان معقوز دے لقاء دا چامندل بغیر دا وعدینا دیتا لقاء ہوئی ناصاب یہ دا ناصاب اور سر مخامق شم یو خدا غ زیارت یا سر پقص دا ملاقات بانے لڑشی ادیو جن یوشی چھ پلار بانے عمومی تکنا ندائے مبارک میں لقاء استعمالی اور غزیدلی دے اسلینا تیر اوچت کے نو کل چیزی مخامخشی دا مومنان سرا الذین آمنوا سوک دی صحابہ کرام قالو دی وطی آمنا من خو ایمان راوڑے دے کم ایمان امخ تیر شو من آمنا باللہ والیوم الاخر اغا مراد دے وہ تکرار نے منگویل انت تعریف المنافقین مراد اجمال اور دیدے کی داغی توقیت مراد دے دا آمنا دی کم وقت کی ہوئی دا مومنانوں پر ملاقات کی ہوئی لیکن اذا خلو الى شیاطینہم خلا یخلو یو خدری پسیلہ کی کل الى راضی او کل بے راضی خو بے پا قرآن کے وسننا مستعمل الى راغل اکثر با چکل راشی بیا بمانا مسخری با کی راضی خواہ مستعمل نہ بیا خلا یخلو بمان دا مزا راضی تیرے دل قرآن کریم کی سلیلش کرتا مادہ دا خلا ذکر دا خلا خلط خالیتن خلو ہر دے کی معنی دا تیرے دل مراد دا ایام الخالیہ روزی تیرشے نو خلا یخلو دے پمان دا مزاو تیرے دل ورتلل عددی سر لفظ دے الا مناسبی کنے چھ وردین یو زیتا ایدہ پر الا پکاری اور دو مردا چھ کل دا بمانے خلوت راضی تزمینن مانا دا انفراد و دا خلوت و سر زمنن راضی او سر بیا زمنن راشی نو سمانا اذا خلو الى شیاطینہم اذا مضوا الى شیاطینہم وانفردوا کل چ لڑشی دی خپل شیطانان تاغیت یوازشیم ای سر یوازش دغه معنی تضمین دے کہ مراد دا ما بعض ویلی چرت دا الا بمانے معالے اذا خلو مع شیاطینہم نو بیا دا خلو معنی تیرے دل نہیں بلکہ یوازی کے دل کلچ یوازی شی دی خپل شیطانان سلام نو دے کہ مرکب معنی ہوکا یوازی شی دی دا مومنانو ناو لاڑ شی شیطانانو طرف تا شیاطین سوک دی شیال دلاڑ شی گرائی تطلل دلیل دے چلا انسی شیطانان مراد دی اشیاطین ہم اضافت دلیل دے پرے بانی چلا شیطانان انسی مراد دی نو درے مصداق سو کو با وقت کے کہ منافقان بطلل شیطانان ہوتا
مشران کافران دے یہودیانو او دا مشرکانو دا منافقانو مرادو کنا بلی کی جکم یہودیانو ناکارا مولیانو یا مشرکانو یا منافقانو ناکارا چی دی بید رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مجلس نمانا کول چالتا منزے خراب بشے گئے دغ شیاطین پدے کے مراد دی عید شیطانت کار کاؤ خلق یاڑو اللہ دا کتاب شیاطین جمع شیطانن دا قرآن کریم کی دا مادہ اطاعتیا کرت راغلے درے پا ماخذ کی اختلاف دے سگوی دا ماخوذ دے دا شیطاننا شیطان ہوئی لری والی تا شیطان لر دے دا اللہ دا رحمتنا اور لر دے دا محل دا خیرنا چاہیے دا شیطان ماخوذ دے دا شاطنا شاط یشیتو ومان دا بطلا نو شیطان سے من الباطل دا صفات دا ابلیس ناو دا ذریت ننے یہی شیطانی کی سرکشی مفردات کی بیا امام راغب لکلی شیطانی کل متمردن سان کا من الجن والانس اے حیوان ہر یو سرکش کا جنیوں کے انسیوں کا حیوان دیت شیطان ویلے شیر اوخان نکلا خطرہ کیری شی اوخان ناغے تیم شیاطین ویلی نا منگل سے کل رائشی او باتی رو تختی او پائے بان زیوسی جی کرن تیم شیطان ویلی قرآن کریم کے دنے مختلف مصداقات دی اول کو مشہور مصداق ہے ابلیس ذکر دا شیطان و مراد ابلیس دی صورت کے برائے شیشپک دیر شہاد دی فضلہم الشیطان اخلوی سرکش تے دویم شیطانی جنی و انسی دوارتا ہوئی دی صورت کے رائے رسو یو صدوائے و سرتش پیتکی انسی و جنی شیاد سرکشان جائے شیطانان ہوئے تد شیاطین العمل کے سلیمان دریم شیطان کلا نفس شری جنی تو پیرے رے اور شری پیرے رے ناکارا اب دی صورت کے 215 کے راجی آیت الربا اتنم سے سرکش پیرے مراد دے دارنگ سرکش انسان تم شیطان ہوئی لقدی آیت کی شیاطینہم دارنگ شیطان جاسوس ہوئی دا انسانانو سی ڈی وہاں سی ڈی سے دا کافرانو دا طرف ناراضی اور دا مومنانو سی ڈی کئی دتے سورت آل عمران کی شیطان ہوئی انما ذالکم الشیطان یہ اصل فیضا ہویا کی شیاطین کل کل ماران توئی بنا پہ تفسیر وانے سورہ صافات کی 15 پیت کانو روس شیاطین یومان حال تک صرف دا دلیل شو بڑے بانے شکم مولا دے پیر دے کاسو کو مشر دے چاہ حق نہ منع کول کئی تو نبی صلی اللہ علیہ وسلم دا مجلس نہ منع کول کئی قرآن و سنت نہ منع کول کی دے تو شیطان دی چکل لڑشی دے شیطانان سرے آوازشی صوتی انا معاکم دائنا خود تاکید دپارے کنا سبب تاکید سرے داغی و اعتراض جواب اعتراض کی خلق تاکید گئی ارگل شدی لڑشی ناغا مولئی سے ابتخپئی استاذ نا
بوٹ سننا سپیدا سے خپئی دیو تو سلامونه کوي دیو ته استاد ولې خپای او ایت خبر شې نه تاغیل تله حالت کې تله نو دیو له جواب کوي نامه کوم یقینا مون خطا سره مرګ یو بدین کې دین او مسلک عقیده او جماعت خدام استاد یو ده انما کو زغستان جدا شیخ نیم کنا یم ستا مرگره بیات تپوس کی نخوا زمان مرگنا اتولیت لی انتر سکول وزدو قالتا کہ توقو لتلو ما انما نحن مستعزیم ہوں وربولی توقی کولی اندنے میں کاؤ چیسا خبری وارما خبری میں شاعتا ورزو لی اس عمل میں پندنے کرے داروس استاسیون کی بیات تفسیر راضی دلتے یمونگ استاس مرگنیو معاکم بولے او سڑے دلتا راغل دے ناس تے اور دیو عزت تاسو سرائے مدافع سے تاثیر حاصل ایسے مونگ سرا دے گا نا دیتا معیت دا مجلس نوئی دیتا معیت شرکتوی فی الدین والاعتقاد اگر قدل تناستے یا تناستے بل زیادہ تلے وہ تاثر پا عقیدہ کی شریک دے ذکر تماکم ہوئی دیو جان تفصیل دلب سے معاو گو رہے کہ معاو قرآن کریم کی اوصل شپیت کرت ذکر رہے اور معیت معنی لغوی سرا مصاحبت اور شرکت کہ پہر طریقے سرے نو دری استعمال بیا پھٹیرو طریقوں سر دے نگو دا رسو شکم معنی من ذکر کو دا ٹو دری معیت دا پارا معنی حقیقی دی دیکھا مشترک ہوئی آئے دا مشترک چی معنی دا ٹول حقیقی کا کل یو معنی مراد کے کلبل یو قرینی نا یا بعض دین تعبیر کرے پر عموم سراج چی دا یو معنی دا عام دلان دی دا فردم داخل لے دام داخل لے دام داخل لے دا عام چی صافرائی دی نا عام پر اخبر افرادو کی حقیقت ہی کا واسطح داری چی دی تمگا مشترک ہوا ہے لفظ مشترک اول راضی دے بمانے مصاحبت فی المکان والزمان والعمل و مکان و زمان و پا عمل کی شریک ہے تی صورت کے بل سراوڑی ورکعو مار راکعین جماعت کے نجوڑ سے تو امدار شرکت ہی پر صفت و عمل کے فقط اگرچہ بزائے کہ نہیں اولئک مع الذین انعم اللہ علیہم سورہ آل عمران کی برائش دریم سر مرگر سیاد آپ سیر و سیاحت کے پر سفر کے سامر گرے رہے سورہ یوسف کے اشپکش پیتا کی راضی سلورم شریک دے پاجر و ثواب کی اور سورہ نسان نحش پیتا کی راضی پنزم شرکت دے پر نفس مجلس کے سورت انعام آتش پیتا کی راضی شپگم شرکت دے پا عذاب کے سورہ عراف و سلوے پنزوس کی راضی وہ شرکت دے اولوہیت کے الہم مع اللہ سورہ نام السیات کی راضی اتم شرکت دے پنجات من العذاب کے سورۃ النساء شپگ سلیخ کی راضی نہم مع بمان متابعات دے او دی تاسک کی شرکت فی دین ہوئی محمد رسول اللہ والذین معاہو سمانا دا مرگری من تابدار دین کی مرگری سورہ فتح حکم دے لسم کلم مع بمان بعدو راضی لیکن اتصال بور سرائی بات غرصوالی تو ہوئی کہنا
تو په تعبیر د مع سره ولې زکه چې اتصال ور سره دی. سورۃ انشراح د انما العسر یسرا معنا خدا دا چې پس د عسر نه یسری خو پس دا معنی چې متصل ور سره وي نو مع ذکر راوړي. یو لسم مع راضی بمانے اعلی اور اگر راضی صورت حدیث پنجی شاہد کی دائے پنج شمایات کے براوڑی سورہ حدیث پنجی شاہد غایت کی وہی لقد ارسلنا انزلنا معهم الكتاب والمیزان معهم ویلے کہ معهم نمراد دے علی علیہم اگرچہ مار اولو کہ تجویدہ فائدہ بھئی ومانے دا علی دد تفسیر کی غلط ذکر ہے پنجی شو لکھے دولسم معا بمانے اتصال و لزوم سرازی طائرکم معکم تاسو اس پہ روال ہے تاسو پر ان خطرے تاسو اس پہ روال ہے تاسو پر ان خطرے نو دیال لسم اگر دیال لسم مع صفت اللہ تعالیٰ کے علم و قدرت سرا کم دے شمائیت عامہ دے معکم اینما کنتم سورہ حدید و مجادلہ نو داریں گے سوال لسم صفت دا اللہ نے طریقہ دا نصرت اور آگے تمعیت خاص سوئی معیت اللہ تعالیٰ نے خاص بندگان سر خاص سوک دی صبرناک دی تقوی والا دی احسان والا دی نور صفاتی پکے پورا تفصیل بخویاد آغاز راضی چکم دے دا اللہ پر صفت کے معارشی وہ دیدے نبس دا معنی معلوم شوا کہ معنی چی دا اللہ پر صفت کے راغلے معکم یا مع صحابین مع المحسنین حد تک دا صلف نقل لے سدا اول معنی معاکی معنی بالقدرت والعلم عددیں معنی کی بالنصرت والمعونت ندیت تعویل نہ ہوئی کم تعویل معنی تعویل باللازم ذکر آخو مجاز دی کا ٹھیک تعویل و تعویل لیکن تعویل المشترک مراد دے لفظ مع مشترک ہو ندیت شامل لے کا اور دری واقع ذکر کرنا بیا ذہبی مختصر العلو کے امام ابو حنیفہ سرا رحم اللہ یو خود بنی مسئلہ بانے مناظرہ کولا جہمیہ خضا اور ڈیر بدا نہ پائے کیا اور تے لگ صبروں کا دریر ودے یا اور ودے محدت ہو وقتن میں ایک کتاب لکھ خط لگم زتا سرائم خبکی گما سمانا استاد حالاتوں نہ خبر موتا سر مرگتیا کون اللہ من سر دا مطلب نہیں شدت من سر بڑے مکان کے دیکھو بارش باندھ یو طریقہ پما کی دادا دیکھی تعویل شخ تعویل المشترک ورتا ہوئی دا تعویل دا متقدمین دے سلف دے اگر جے کہ بل قول دار ہے کہ مع دا اللہ پر صفت کے اندر متشابہات تو نہ دے بس منگے پا کیفیت بانے نہ پوئی گو باس سے نہ کہو خدا بوائی کہ اللہ دا عرش دا پاس دے اور صفت دا معیت ہم شتا پائے کہ کسو کوئی دا خواب بینس کے تعارض رائشی کنا چھے پارش دے اور دلتم دے نائے کہ بھئی واقعہ ذکر کو دے اسحاق میں راہوی کہ ساتھ میں نراوی بانے اعتراض کرو بادشاہ
مولا نے راجمع کرو وتئی تاویلی چې الله را کوزیږي اسمان عرش نه را کوزیږي اسمان ته او خیال سره هغه بادشاہ ته مان دی ویلي دستانی کو ویلي اسره د نبی سلام نوسه کېده دا خو نبی سلام ویلي سره غلې شفا څنګه ویلي هغه ته حدیث ذکر کړ رسول الله صلی الله علیه وسلم الله را کوزیږي بے ساخوی دا مولیان چیزی کرنا زد دین ہے تپوس کو تپوس دا دے اللہ تعالیٰ دا عرش دا پاس دے آیا قادر دے پری بانی چرا کسی دے اسمان تا قادر دے او کرنا دے قادر نہ یہ غلی شو لکھا دورتے وائے کرنا جو آپ کو بادشاہ متغصر شو مولیانو باس لراغلی ہے نا اس غلی شوئے وائے کرنا جواب اوکے اسحاق سے وی دی جواب نشی کولے ولی کدی داوی چې الله قادر دے نو دا زما مسلک دے زمو مذہب دار چې الله بارش باندې دے او قادر دے پری باندې چې نزولو کی او کدی داوی چې الله قادر نے وہ کافر کی دے کی بیا دویمه طریقه شو چاو معیت دار متشابهات نه دا دوړ قولې سلف دي ابر کو مسجد حرام کی عالم درس کو بڑی مسئلہ باندې راغی غریب بغډیر ګډوډ شو مولوی او ختم ولې او جواب رانه کړای د دې کې ان معکم دا ظاهر خبر ده کنه اگر کوم حال تتلیو لیکن تاسو مرګ یو بدین کې نیو سړی اقرار کوي په معیت د شیطانان نو کو کافری دے کر دے اقرار دا کلمے دا کفر دے دا بلم بیا جواب سوال انما نحن مستهزئون عطفنے نے کرے ولی جواب سوال ار گلے چې تاسو زمغه مرګری زمغه جماعت مرګری نو انت ولې ځای انت چې لړ شپا سرور باندې وشي کنه اور کہیں بیغم شبوں میں اثر نے کی انما نحن مستهزئون یقیناً منہ کو استہزاء کو پاقوال دائی پورے استہزاء کو پا اللہ و پا رسول دائی پا کتاب پورے اور استہزاء کو منہ پا مومنان پورے مطلق ذکر کرے مستهزئون ندائی دائی دا خبر جواب کو خپل قباحت ذکر کر کہ استہزاء چپا اللہ پورے کی قرآن اور رسول پورے کی خو کافری کر ذکر اللہ مخی ویلو چھ ما ہم بمومن منافق صلی استہزاء کی پا اللہ و پا رسول اللہ پا کتاب پورے دام دی پا حسب سر انما نحن مستهزئون دائی دا تسلح دا پارا داغی خفغان زائل کئی دا سرنگ استہزاء کی سورت توبہ 15 آیت کی راضی وَلَئِن سَأَلْتَهُمْ لَيَقُولُنَّ إِنَّمَا كُنَّا نَخُوضُ وَنَلْعَبُ قُلْ أَبِاللَّهِ وَآيَاتِهِ وَرَسُولِهِ كُنتُمْ تَسْتَهْزِئُونَ منافقان اذا ہوں گا سے گپ شپ لگو اللہ خواہ آیا پا اللہ و دا آپ آیتون و دا آپ رسول پوری تاسو استحضاء کرے دیکھے کہ عام مستهزئون مراد دے مطلق مستهزئون باللہ وآیاتی ورسولی والمومنین استحضاء سیمان مسخری کی فاللہ کتاب دا صحابہ کرام پورے اسنگے کی مستلزم دے بعد تکذیب و انکار ذکر تو قرطبی معنی التزامی لکلے انما نحن مستهزئون معنی مکذبین انما نحن مکذبون منگا نمنو خبر شہرات تکی لیکن خبر منگ منونا اسی ناسو با مجلس کے خم منوینا یو مجلس کی سڑے ناسی او منینا نداد سپکوالی کی دائے مجلس و دائے خبر کنا او چا معنی دا مستهزئون لکلے پائے مشہور معنی اس
منگسکو مانے مسخری کو ٹوکی کو ور پورے نو مسخرہ مر سمراجی ستوی یو شی سپک گنا مستاذون د خزان ماخوذ د خزا مادہ د حز قرآن کریم کی سلور دیش کرت دا اور ہضم پر لغت کی سپکوالی دوئی مناقتو تحزو بھی پر تلوار اتلو تموئی زر قتل کولو تموئی زر مر کے دلو تموئی سمدستیو کاروشی باسانہ ہوتا دانگی چو سڑے چاپر مسخری کئی نسپکیے کنا داغ توہین کئی داغ سپکوارے کئی نو دانگی او سڑے چی چا خبر نمانی نو دا خبر توہین ہو کنا آ خبر دے سپکا گنی اگر جو مسخرہ استہزاء کی فرق دے سخریہ اکثر پاشخاص کے استعمالی جو انسان بل لرزان نادنا گنی ذلیل و تابع گنی ٹوکی کئی اور بولے لا يسخر قوم من قوم استہزاء عام دا باقوال و احوال و اشخاص و طولو کی دا استعمالی ندید آئے من کال تکلر شن رائی خبر منگا مانونا سپکے گروں کہ خبر ولو نمانونا تو یہ استہزاء ادا کلمہ کفر دا ارگر جیجا خبروں کا اللہ اس پریبان مرد کی جدی بدو خبر بانے لا رد کا کر اللہ یستہزئ بہم جدی آیت عنوان سے ذکر دو عقوبت دنیاویہ و اخرویہ سرد ذکر دو یو خصلت قبیحہ نانچ طغیان اگر منافقین و باس سے ارگل شدید دعو کڑ چمگ استہزاء کو بلا رسولوں قرآن پورے اللہ علیہ جواب ورکئی اللہ یستہزئ بہ اور پہ جواب کی تاکید دے تاکید بدے دے چ اللہ خپل نم مقدم کرے دے مبتدا چکن مخکشی اور عالم ذکر شنو پڑے کہ دیر تاکید مرادی کنا اللہ اذا کار ز پخپل کو ماتے پرے دے دیر مقام دے مبالغے یستہزئ بہم اللہ دریس پکوالے کئیم اللہ دی پورے ٹوکی کئیم یستہزئ صیغہ فعل راوڑے اشارہ دا اللہ دا طرفنا حکم استہزاء چرا پہ وقت پورے خاصنا جاری دا نسبت دا استہزاء دا خداع دا مکر منگا ویلو سلف صالحین پنیز بانے دا حقیقتا نسبت دے وہ بلا تشبیہ و تمثیل ادا مذہب سلف صالحین دلتم ابن کثیر و ابن جریر دا ضحاک پر روایت سرد عبداللہ ابن عباس نا بینہی دا معنی ذکر کر اللہ یستہزئ بمانس اللہ یسخر بہم للنقمت اللہ دی پورے مسخری کی دا پار دا سزا اور کول دا اللہ مسخری دی معنی دی لت سزا اور کول ادا مراد دا قول ابن جریر دے چاوی مکر خدا سخری دا اللہ نا طریقہ دلو بو دا بس سر نلی بلکہ حقیقت بانے مراد مانے خدا دا بس اللہ تعالیٰ دی بورے ٹوکی کئی اللہ دی سپکئی پختوں کی معنی سپکوالی کی وارد سوال دفعی بولے ٹوکی ویلے کہ سپکوالی دا خبر کول چ اللہ تعالیٰ دی لسزا دا ٹوک اور کئی اور سزا و طویل دا مشاکلتن دا تعویل دے بھی ضرورت اگر چبائے تفسیرون لکلے خدا نے بکار اللہ تعالیٰ استہزاء کی بڑی پورے کنا ٹوکی کی اور سپکئی ہے اگر چداغی نم سر سزا اور کول سپکئی ہے بطور دا سزا یسخر بہم للنقمت وہ دیتے استہزاء بیاولی کہ جزا من جنس العملی
دی سنگ آمد دے سزا کرو نا اللہ اور دا سزا اور کی دے پشان کرنا دائے پسیا پشان تے سزا سنگ نا صورت حدید کی راضی جدا منافقان خلق دی اللہ تعالیٰ بول لگرانا اور کی قیامت کے بدی روانی پا مومنان پسے پرانا کی بروانی کنا ناصاب بدی رنا مڑشی سورہ حدید بھی اللہ سعید کی راضی یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم دی بگا مومنان تمینت شروع کی لگو اشار سے منستا سن رنال قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا واپس لڑ سے انت نور طلب کو ہے واپس کم نے کی نور دیں اس پر کہیے گا واپس یزین بس فضر ببینم بسور دیوال بوالی کم خواجوس داخت توہین نے اخص پر کول دی ذلیل کول سورت متففین پر سوال رسایات کی ہوئی کیا تو سورہ تصفیف ہم ہوئی پائے کہ مزید ذکر دے سورہ متففین کی اور سلیر شاد سوال لسنا سلور دیر شاد وما ارسل علیہم حافظین فالیوم الذین آمنوا من الکفار یضحکون نن با مومنان کافران پورے خندنے کئیم مومنان ام کئی ندا اللہ طرف نشکن اللہ طرف ندیل سزا شوا کہ مومنان خلق بری کافران پورے خاندیم پاخرت کے مطلب داش دا استعزاد اللہ طرف نہ پاخرت کی نداریں دا استعزاد اللہ طرف نہ دنیا کی امدہ دنیا کی سنگ رام علی طور باندھے اللہ تخفتر سدا کافران دی لیکن دنیاوی احکام بھی جاری کی رسول اللہ علیہ وسلم فرمائل زغوارم شدت تمنزد رو ما لرشم او منافقان کورون تدا کورون اسے زمنا ولی دی جماعت مانزل نرازی اگر چھپتا ہو شدا منافق نے تو غازی مزن قبلی لیکن پر دنیاوی احکام مبانی دی مکلف دی عصمت دوین وغیرہ وغیرہ حاصل شو پامنا باندھے دا دنیا استحصاء دیتا ہوئی دنیا استحصاء دیتا ہوئی سزائے دنیاوی و اخروی بل و یمدهم فی طغیانہم یعمہون دام ددی و استحصاء لیکن دا پر شکل دے استدراج کی ورکی سزا او تا تخکاری چندا زمان نعمت تے استدراج چونکہ دام سزا دا و استاذ سزا دا پایا تفکرے مناسبت شتا اگر جری کی ذکر کی دری بل خسرت چاہے تو طغیان ہوئی چار منافق سرے تواغیر یمدو مد یمدو مجرد چرے راضی بمانے زیادتی مد مد مدن و مددن مدد سے تو زیادتی کول اور مزید چرے درے امد یمد دو اگر راضی عام پمانے دا محلت ور کولو محلت ور کا نمد لہم درے مد دا پسلکم چلام رائشی نو پمانے دا محلتی بیانا کچھ اللہ میں پسیلہ کی نہیں اور مجرد بھی مانا بے تو زیادتوا جی کے دا محلت مانا بنا کے مد مد مادہ قرآن کریم کی دیرش کرت راغلے ابن کثیر امدد تر مجاہد نے نقل کی یمد مانی یزیدہم فی طغیانہم
او داوی دا فی طغیانہم دے یزیدہم سراتف دے یمدہم مانعتف دا اسر متعلق دے زیادت والے راولی پیدا کی اللہ دری پسر کشے کے چونکہ دا نسبت دو معتزلہ و پنی معنی ٹھیک نہ لے کنا معتزلہ دا نمانی نیمانی نائی ددے محلہ ددے تعویل کئی تعویل سکی آئی ہوئی دا معنی دا معتزلہ دا بیا وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ مہلت ورکی اللہ دی لرا دری پسر کشے کے سمن اللہ والا سرکشی نہ زیادتی ہو مہلت والا ورکی نہیں بخبل سرکشی کئی دا قول دے دا معتزلہ دل دا سوک معنی دا مہلت چکی دا معتزلہ پا مسلک بانے کئی مراد دار زیادت والے پیدا کی اللہ دی لرا دری پسر کشے کے زادہم اللہ مرضن مختیر شا مرضم اللہ زیادتی گئی سرکشی دیم اللہ تعالی زیادتی گئی طغیان ذریعہ پر صفت کی راوڑے طغیان ہم مادر طغیان قرآن کریم کے نہ سلویخ کرد دا طغیان پر لغت کی صدوی یو شید مقدار نڑے ریدل زیادت عن المقدار قرآن کے بڑے معنی لغوی راغلے بلدے انا لما توغل ما حملناکم فی الجاریت اوپچ دا حد نہ ڈیر شوی دا نوح علیہ السلام پر زمانہ کی حد دا طغیان معنی اصطلاحی مراد دا طغیان پر شریعت اصطلاح کسی دوئی دا حدود شرعیونا تجاوز کول عقیدتا و عملا کیفیتا و عینا او کمن عام دے دا حدود شرعیونا جسوک تجاوز کی یا پا عقیدہ کی کئی یا پا عمل کی کئی عقیدہ کی کئی نو شرکیات کئی کفریات عمل کی کئی نو بدعات دی فسق و فجوری دارنگ دا تجاوز کی کئی دا حدود شرعیونا پا مقدار کی کئی مقادیر چی شریعت مقرری دے دا زان والا مقدار جوڑی یا پا کیفیت کی کئی شریعت کی اوشے انفرادن ہی ہوتے تینا اجتماع جوڑی یا وقت کی کئی پا شریعت کی دے اسی یا وقت ہی ہوتے والا بل وقت ور کئی نکور دادا سے لفظ طغیان چی کفر شرک نفاق بدعت طول تدا شامل دے طول تا شامل دے اور دا صفت کرے پا منافقان و خلقوں کے اید حد نہ تجاوز کرے ہر قسم ذکر آئے پا صفت کے راو اللہ فرمائی دی خود طغیان کی پدے طغیان کے والا اللہ تعالی زیادت والے پیدا کئیم سنگ آغا تفسیر و چزاد اللہ مرضا قرآن کریم را لیگی پائے کہ نوے نئے حکم نہ را لیگی نو دید آیا حکم نہ خلاف کئی نور رفتہ رفتہ مانا دلس و حکمون نے خلاف کرو طغیان نو چلس اور پسنور را لد شر نے خلاف کن طغیان زیاد شکر بیا سوال اللہ تا دا زیادت والے کہ اللہ دی لور کئی ولی پدی بانی ورکی چی مالون والا ڈیری صحت والا ڈیری زامن والا ڈیری اگر کدی سرکشان دی نو سوال لاتا چی بدے ڈیر والی کا پدی کی بددی دزڑے اطمینانی خوشحالی بھئی دو بیا خکار نے خیرے کا خوشحالی کثرت طغیان آیا سبب دے اطمینان و خوشحالے دے جواب کی نانا یامہون ددائی جواب دے دی بسی پدا سے حالت کے جملہ حالی ہوئی پدا سے حال کی چیزی با حیران و پریشانی دی حیران و پریشان دی سمن اگر کد طغیان اسباب ڈیری گی مال ڈیری گی اولاد ڈیری گی وہ دزڑی اطمینان نہ اصلی گی دزڑ خوشحالی بلکہ پزڑ کی ہمیشہ پریشان غمجن و حیران دغت عام ہے وہی علماء لکی العام یو فی البصر والعام ہو فی البصیرت عام یہ چی عام یہ دستر گڑان دے دلو توئی
او عام چې هیڅ راشي نو دا د زړه رندېدل ته وي، زړه پریشان شي او ګډوډ حیران. دا د دې یو حالت د احوال نه چې سره د طغیان د زیاتوالی نه اسباب د طغیان ډېری، لیکن ژوند په آرام نه لري. دا د منافق سړي حالت ده. اولئک الذین اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدین. عنوان د آیت بیا هم زجر ده منافقین ته. نو دارنگی پایت کی نتیجہ د ما قبل صفات، نو دارنگی پر آیت کی بیاد و صفات قبیحہ آخری نور ذکر کی سوالس پینزلس. اور پدی سر تقابل ثابت تھی مخکر مومنان مبارک ویلو اولئک علی ھدی من ربہم، ادی دیکھوی اولئک الذین اشتروا الضلالۃ بالھدی، اغیل ہدایت ثابت کرو ددی نے سلب کی قبل طریقہ، اغیل فلاح ثابت کرو دل خسران ثابتی ببل طریقہ. اولئک مویلو اشارہ دے صفات والا ہوتا، دغ صفتن والا سے پچا کی دا مخکنی قباحات دی، دادا سے خلق دی جاغت سے دا گمرائی دی ببدل دا ہدایت کے. اشتراح بلغت و عرف کے، عرف امداد اہل لغت مراد دے. اغسر بذل الثمن و حصول المبی، پیسی سڑے ورکی قیمت دے پارے چ مبیعات سلئی. ادوار سی مبادلۃ المال بالمال، دام مالی وغم مالی کنا دے اشتراح ہوئی. اور پرے کے قانون نہ رہی، پرے کے بیچ داخل یا پسمن مانے داخل ہے اکم چ مفعول انعام و بیائی. پدے کی بے سوال پیدا کر دا معنی صحیح کی دا نہ صحیح کی، بولے ضلالت و خدا کو معلوم نہ نہیں کنا. نو دیو جن جواب دار شدت اشتراح دا خپل معنی حقیقی نہ مراد، یو قول دار جلد استبدال مراد دے. دیت لازم معنی ہوئی لازم دیتا بے کی دے مبادلہ کرنا، مبادلہ دل طرف سے استبدال مراد دے. اگر سے معلوم نہ نشتہ بکے استبدل الضلالۃ بالہدی، نمانے دادا اغس سے ردی گمراہی پہ بدل ہدایت کے. جو بڑے ون سوال اغس سے ہوئی دیتا کہ ہدایت مخ کی ددی سراؤ آغا ہدایت پرے خود دو گمراہی واغ سندی سرکم دے ہدایت ہو. نداغی بیا جوابات یو جواب خدا ہے کہ دی سرا ہدایت کی فطری سشتا ہر چا سرا فطر اللہ التی فطر الناس صالح آغا برباد کو یاد آئے دی آمنا ویلو نہ پامنا کے ظاہری ہدایت ہو کا اغم دی برباد کو. دریم جواب ہے شدت در استبدال مانا نہ کو، دریم ابل مانا کو اگر تسوی استحباب و اختیار تجی اس سے ورکے و بل پا بدل کیا لیں ندا بدل چکیا خلیدہ ساخوخی کن نشترا بمانے استحباب راضی استحب الضلالۃ علی الہدی بے بمانے دالا مانشی دادا سے خلق دی خوخکڑ دے گمرائی پا ہدایت باندنے ذکر ہدایت کارون علی پری خیریو ضلالت کارون علی الاسلام پا ضلالت الہدی کی بیا حدیری دامک جدیر شول دی اس کئی خدا کئی دی فساد کئی دی دروغ وئی فساد تدی اصلاحی صحابہ بدی بیانی استحزاء کئی دا ٹول کارون دی الضلالتا ادرے مقابل چلایت ہدایت ہوئی اور خدا نے مراد ہدایت دے چکم صحابہ کرام سر و مومنان سر اولئک علی ھدی من ربہم او خدا چر دی پر خیرہ دریا خواہانا دی گمراہی خواہ کرے ندا دی یو قباحت دے خو اشترا سر ولی روڑی
اشترار اوڑلو کی حکمت دارے دے توئی مبالغہ تاکید دا زورا دیداج خوخکڑے رہے بالفرض کا پیسے پیڑے گی نمدی ورکئی دا پیسے والا مال دا کتاب را کر دا پیسے والا مال دا گمراہی را کر ذکر ہوتے اشترا ویلے فما ربحت تجارتوں ما کانوا مہتدین ارگل جدی اشترا کرنا اشترا ہوئی اور قسم تجارت دے گا تجارت کو سڑے دیر پار کی اس گٹھ پکیو کی یا کم از کم سے تاوان نہ خوبشی کرنا نہ اللہ فرمائی نانا ہس گٹھو نکڑا دری سودا گیرے بلکہ نہیں دی ہدایت مندن کی ہدایت شرعی نہ دی مندلے نہ گمراہ دی نو ہدایت مانام راس المال تم نہ دی اصل راس المال امتباش فطرت امتباش کا قرآن کلے سے اشترا کے دے تپیل میں بلاغت کے استعارہ ہوئی استعارہ تشبیہ جوڑتا ہوئی دار منافقان و حالت مشابہ کر اشترا و دبے سرا نار گلے سے اشترا دبے سر مشابہ شنو دے اشترا و دبے نمسر تجارت دے گا بیا دغ تویلی کی استعارات تخیل تخیلیہ چاغل نم تجارت کے خود بلے یہ استعارہ جائے تو ترشیحیہ ہوئی آسی لوازم نہیں ہو لیکن مناسبات نہ مشبابی مشبال ثابت کے یہ تن نفی کے نہ تجارت کے رب آگر سے لازمہ نہیں ہو مناسبہ ہوئی کر نو رب ہے چدین سرب کرتے تو استعارہ ترشیحیہ ہوئی جدید اشتراط ہے اشتراع ہوتا ہے دا استعارہ بالکنایہ ہوا تجارت ہوتا ہے ندے تا استعارہ تخیلیہ ہوئی رب ہے چی نصرف کا ندے تا استعارہ ترشیحیہ ہوئی کلام کی چی استعارات راضی دیر فساد و بلاغت پیدا کی خودی دا پارا علم معنی علم بدی علم بیان و علم پکاری چی دا قرآن فساد و بلاغت بانے خبر شی اور آخری فائدہ کے وہ الچما کانوا محتدین نمول نفی دا ہدایت شرعی ہدایت ممدن کی نلی احتدا سے تو ہدایت ممدن کے دیگر دیر منڈ تڑی ہوئی اللہ یہ ہدایت مندلے نہ رہے نہ دارنگے راس المال ہم پزے کرے نہ بلکہ آغت ہم برباد سے نہ بخسران کے پرے ہوتے